الحمد نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی دعا ہے اللہ پاک آج دا سبنا دا آنا خطبہ جمعہ دے اندر اللہ قبول فرمائے. آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں مصاحبات کے سامنے زوجہ علی والدہ حسن و حسین جگر گوشہ رسول حضرت سیدہ فاطمہ بطول رضی اللہ تعالی عنہا آپ دی عظمت، آپ دے حسنات اور آپ دے فضائل و مناقب کے حوالے نال کچھ گزارشات پیش کرنی چاہتا. دعا ہے اللہ پاک حق سچ بیان کر کے سن سب نو خصوصاً ساڈی خواتین کو اس پہ عمل کی توفیق عطا فرمائے. حضرت جناب سیدہ فاطمہ نبی پاک دی سب تو چھوٹی بیٹی سن، چوتھے نمبر پہ سن. حضرت فاطمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے وطن چو سن. حضرت فاطمہ مکے دے اندر پیدا ہوئیاں اس وقت نبی پاک کی عمر 41 سال سی. نبوت دا دوسرا سال سی. تاریخ دے اندر اختلاف ہے. سیدہ فاطمہ پیدا ہوئیاں تو نبی پاک نے آپ دا نام فاطمہ رکھیا. فاطمہ لفظ ختم جو ہے، ختم دا معنی باز رہنا اور فاطمہ دا معنی باز رکھنا. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دنیا جہان کی تمام
عیش و عشرت، آرام اور مال کی محبت، ہر بے حیائی تو ہر گناہ تو اپنے آپ کو باز رکھ دیا سا۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ میرے نبی پاک دی او لخت جگر ہے کہ جس بیٹی نال نبی پاک نے مثالی پیار کیتا ہے اور کائنات کو ایک سبق دیتا ہے کہ لوگوں بیٹیاں نال پیار اس طرح کری دا، اس انداز نال تربیت کری دی۔ حضرت فاطمہ چونکہ نبی پاک دی تربیت دی اندر رہیا، اور جس عورت خاتون دی والدہ خدیجہ ہوئے، والد محمد کریم ہو صلی اللہ علیہ وسلم، اس دی تربیت پھر جہان دیا تمام تربیت کا جوالہ ہو، اور پھر وہ عورت جس کو نبی پاک نے فرمایا ہوئے کہ فاطمہ اللہ پاک نے تینوں جہان دیا تمام خواتین دا سردار بنایا۔ آئیے ذرا بڑی محبت نال آج دا پیغام سنیے اور پہنچائیے اپنی بیٹی نو، بہن نو، ماں نو، بیوی نو۔ آج دا ایک اہم پیغام حضرت سیدہ خاتون جنت سیدہ زہرا رضی اللہ تعالی عنہا کی زندگی۔ آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت نہ۔ قرآن پاک کی جس آیت نو میں پڑھ لگا، کہ حضرت سیدہ فاطمہ 17 سال کی عمر سی جدو قرآن پاک دیا یہ آیتاں حجاب اور پردے دیا نازل ہوئی۔ سنیے ذرا قرآن پاک۔ فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ سبحان اللہ سبحان اللہ۔ غور کرتے جانا، ذرا توجہ کرتے جانا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں، میں محبت نال اج دا پیغام اور اج دا اے سبق خصوصاً اپنی ماواں تے بہناں تے بیٹیاں واسطے لے کے آیا۔ اس پیغام نو ذرا محبت نال نوٹ کر کے لے جانا۔ میں آج ذکر کرنا چاہنا حضرت نبی پاک دی نور نظر، نبی پاک دے دل دا چین، حسن تے حسین دی ماں
حضرت حیدر قرار دی زوجہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا ذکر کرنا چاہتا جان دیو ایک کون سیدہ فاطمہ نے ایک کون میرے نبی پاک دی بیٹی ہے سونیو اے اہل بیت دی شہزادی ہے اے اہل بیت دی ملکہ دیرانی ہے اے اہل بیت دی چاچے دی جناب والا نبی پاک دی بیٹی ہے اللہ اللہ غور کرنا ذرا پھر میں کیوں نہ کہ قرآن پاک دی اس آیت نو پڑھتا جاواں قرآن تے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ سبحان اللہ جڑے ویلے ذکر آ جائے نا نبی پاک دے گھرانے دا جدو ذکر آ جائے نبی پاک دی فیملی دا جدو ذکر آ جائے نبی پاک دے خاندان دا جدو ذکر آ جائے نبی پاک دے اہل بیت دا جدو ذکر آ جائے قرآن پاک دا جدو ذکر آ جائے عظمت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا تے تڑپیا کرو لہلا آیا کرو بہار لے آیا کرو دلان چے ایمان لے آیا کرو دلان چے جذبات محبت لے آیا کرو توجہ کرنا دھرا کون حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اے ہو سیدہ فاطمہ نے جنہ دا جناب والا قنیت دے لقب حضرت سیدہ فاطمہ نو جناب والا ام الحسنین بھی کیا جاتا ہے سیدہ فاطمہ نو زہرا بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو بطول بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو زکیہ بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو زاکیہ بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو ام الائمہ بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو اللہ حضرت فاطمہ نو کریمت الطرفین بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو اللہ توجہ کر دے جانا اتنا بڑے پیارے تے خوبصورت القاب اپنا یاد کیتا جاتا ہے حضرت فاطمہ نو سیدہ النساء اہل الجنہ بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو سیدہ النساء العالمین بھی کیا جاتا ہے ایک کون میرے نبی پاک دی جناب والا لگتے جگر حضرت فاطمہ نو نبی پاک دے جگر دا ٹکڑا بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو نبی پاک دا جگر گوشہ بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو میرے نبی پاک دی لاڈلی بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو میرے نبی پاک دی شہزادی بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو میرے نبی پاک دی با ادب بیٹی بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو تمام ام المومنین امہات المومنین اللہ تمام ماما دا اور تمام نبی پاک دیا ازواج دا خدمت گزار بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو سخاوت دا پیکر بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو خامت دا خدمت گزار بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو خدمت خلق کرنے والا بھی کیا جاتا ہے حضرت زہرا نو اللہ دا خدمت خلق کرنے والا بھی آکھیا جاتا ہے ایک کون سیدہ فاطمہ نے حضرت فاطمہ نو حسن تے حسین دی ماں بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو حسن تے حسین دی آلہ تے بے مثال تربیت کرنے والی خاتون بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو نبی پاک دا دکھ درد ونڈن والا بھی کیا جاتا ہے حضرت فاطمہ نو
खातून भी किया जाता है, हजरत फातिमा नु पकीज़ा भी किया जाता है, हजरत फातिमा नु बापर्दा भी किया जाता है, हजरत फातिमा नु संजीदा भी किया जाता है, हजरत फातिमा नु जनाबे वाला हजरत फातिमा नु रफ़ायामा च पेश होने वाला भी किया जाता है, हजरत फातिमा नु बहादुर औरत भी किया जाता है, हजरत फातिमा नु जंगा दे मौके ते जख्मियां भी जनाबे वाला मरम पट्टी करने वाली खातून ते डॉक्टर भी किया जाता है कि कौन हजरत सैयदा ज़हरा, कौन हजरत सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा। और करना जरा लाहौरियो तवज्जो कर दिलारा कुरान अंदर फरमाया या नबियो कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना ज़ालिका अदना अय्युरफ़ना फला युज़ैन व कानल्लाहु गफ़ूरर रहीमा। कौन हज़रत सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा ने। आओ मैं तुहानू थोड़ा जिहा अगे लै चला हबीबे किबरिया जनाबे मुहम्मद पे पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक फरमाया करते सन, हुजूर फरमाते ने मेरी प्यारी बेटी फातिमा, मेरे आका फरमाते ने फरमाया ए मेरी प्यारी लखते जिगर, ए मेरी नूरे नजर, ए मेरी फातिमा बेटा याद रख दुनिया नाल प्यार ना पावी। फरमाया बेटा फातिमा दुनिया ना मोहब्बत ना पावी, फातिमा दुनिया दे नाल ते नजरां ना रखी, फातिमा दुनिया दियां मोहब्बतां अपने सीने च ना आउण दई। नबी पाक हर हर मौके ते फरमाया करदे सन, हुजूर हर हर दक्के च फरमाया करदे सन, हर हर मैदान च हजरत सैयदा ज़हरा नु फरमाया करदे सन। आप फरमाते ने फातिमा पुत्र अल्लाह ने तेरा शान बड़ा बनाया, फातिमा पुत्र अल्लाह ने तेरा मुकाम बड़ा बनाया। ओ बेटियां वालियो, ओ धीयां बहनां वालियो, कदी ज मेरे नबी दी तरह अपनियां बेटियां नु हौसला दिया करो, और कदी अपनियां धीयां दे लागे बैठ के इज तसल्लियां बेटियां कोशिशां करया करो। अपनी बेटी नु लागे और कदे टाइम कट के लाहौरिया अपनी बेटी दे लागे बह जाया करना, अपनी बेटी दे कोल बह के ते आखिया कर वक्त कट कारोबार चो ते अपनी धीयां नु टाइम दिया कर, और टाइम कटना अपने मोबाइल तो ते अपनी भैनां नु टाइम दिया कर। वक्त कटना अपनी इस जिंदगी का बड़ा अहम उसूल होया करता है। ये ना होवे ओ तेरी बेटी तेरी बहन और वक्त लभदी याद रखी, अल्लाह महफूज रखे इज्जतां, और किसी जनाबे वाला किसी दरिंदे दे हाथ दे ना चढ़ जाए। इस वास्ते अपनी बेटी ना वक्त गुजारिया कर, और अपनी बेटी नु दसिया कर नी मेरी तेनू ते अल्लाह ने रहमत बनाया, नी मेरी तेनू ते अल्लाह ने मेरी प्यारी बनाया, नी मेरी बेटी है, नी मेरी बहना तेनू ते अल्लाह ने मेरी इज्जत बनाया। इनके जुमले बोल के अपनी बेटियां नु तसल्लियां दिया करो, और धीयां रानियां और जदों अपने मापियां दे मुंह और जदों अपने वीरां दे मुंह इनके अल्फाज सुनदियां ने ते खुदा दी कसम लाहौरियों इन्हां दे कलेजे बड़े ठंडे हो जाते हैं, इन्हां दे कलेजियां च ठंड पै जाती है, इन्हां नूं पता लग जाता है कि मेरा बाप मेरे नाल भी प्यार करता है, मेरा वीर मेरे नाल भी मोहब्बत करता है। जरा ध्यान करते जाना, ये असां सीखिए ते अपने हबीबे किबरिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने आका ते मुर्शिद आज़म कोलों सीखे। मेरे आका फरमाया करते सन, फरमाया
فاطمہ پتر اللہ پاک نے تینوں رتبے بڑے دیتے نے اللہ پاک نے تینوں شاناں بڑیاں عطا کیتیاں نے فرمایا فاطمہ اللہ پاک نے تینوں بنایا فرمایا سیدۃ النساء اہل الجنہ فرمایا فاطمہ پتر تینوں اللہ پاک نے جنت دے اندر جان والیاں تمام عورتوں دی سردار بنا چھڑیا ہے تینوں تمام خواتین دی اور عام نہیں دے سونیوں اپن کے جنتی عورتوں دی سردار بنا چھڑیا ہے تمہاری کے مسلم سے ترمذی دیا روایتاں رکھنا پیا اگے آؤ حضرت زہرا اور کون میرے نبی پاک دی ہے بیٹی ہے اور مقام تے میری ماں عائشہ دا بھی بڑا ہے اور مقام تے میری جناب والا حضرت امی خدیجہ دا بھی بڑا ہے اور مقام تے حضرت جناب حفصہ دا بھی بڑا ہے اور میرے نبی دیاں تمام اور بیٹیاں دا مقام بڑا ہے اور میرے نبی دی زینب دا مقام بڑا ہے اور میرے نبی دی رقیہ دا مقام بڑا ہے اور میرے نبی پاک دی ام کلثوم دا مقام بڑا ہے اور پر اے مقام تے شانہ اللہ پاک دیندا ہے حضرت سیدہ فاطمہ نو بھی ایک منفرد مقام ملے ہے ایک جناب والا عرفات اللہ تے بلند مقام اللہ پاک دی طرفوں اے اللہ پاک دی عطا ہویا کردی ہے اے کون حضرت سیدہ فاطمہ میرے آقا فرمایا کردے سن فرمایا فاطمہ فرمایا سیدہ النساء العالمین فرمایا اللہ پاک نے تینوں جہان دیا تمام عورتوں دا بھی سردار بنایا جہان دیا تمام عورتوں دا بھی تینوں اللہ پاک نے سردار بنا چھڑیا ہے ایک کون حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آنا تھوڑا جی آگے چلونا ذرا حبیب کبریاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرمایا کرتے سن فرمایا فاطمہ تو بضعۃ منی فرمایا فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشہ ہے حضور فرمایا کرتے سن فرمایا او دنیا والیو اور جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ پہنچایا اور جن نے میری فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی جن نے میری بیٹی فاطمہ نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا جن نے میں محمد نو ناراض کیتا انہیں اپنے خالق نو ناراض کیتا نبی پاک فرماندے نے اور جڑا میری فاطمہ نال پیار کردا ہے اور میری فاطمہ نال عقیدت کردا ہے جے میں محمد نال پیار کردا ہے جے میں محمد نال محبت کردا ہے اگے چلیے نا حضرت ماں جی عائشہ اور صدیقہ طیبہ طاہرہ اور میں تانوں حضرت زہرا دی امی دی گل سنا لگا میں ماں عائشہ دی زبانی تانوں گل سنا لگا اور عظمت فاطمہ سنا لگا اے ہے صدیق دی بیٹی ہے اے زوجہ میرے نبی پاک دی ہے اور پوری امت دی ماں ہے حضرت اماں دی عائشہ بیان کر دیا نے فرماندیاں نے میں ویکھی ہے حضرت فاطمہ نالوں کٹ کے میں کسے نو نہیں دیکھیا کہ جڑا جناب چال دے اندر اور ڈال دے اندر اور بولن دے اندر کھان دے اندر پین دے اندر اٹھن دے اندر بیٹھن دے اندر آداب دے اندر خصوصیات دے اندر اور جناب والا دیگر آداب دے اندر حضرت ماں جی ایسا فرماندیاں نے فرمایا میں فاطمہ نالوں بد کے کوئی ایسا نہیں دیکھیا جڑا انہاں نبی پاک نال ملتا جلدا ہوئے اتنی مشابہت ہوندی ہوئے جتنی فاطمہ دی مشابہت ہویا کرتی سی اسے حدیث کا دوسرا ٹکڑا اور لوگوں بخاری دے اے میرے نبی دا پیار دے تے ماں عائشہ دی زہرا نال عقیدت دے آئے امی عائشہ میں تیرے پیار تو اپنی بیٹی نال محبت تو صدقے جاواں اور فاطمہ دی محبت انہاں امہات المومنین نال وہ بھی
کرتی سی اگے دساں ذرا دھیان کرنا حضرت ماں جی ایسا بیان کر دیا نے فرماندیاں نے کدے نبی پاک نے لاگے بیٹھیا ہونا ہے سیدہ فاطمہ نے آ جانا کہ نبی پاک نے فوراً اپنی تھان تو اٹھ جانا اٹھ کے فاطمہ نو گلے نال لا لینا سجا ہاتھ اپنے ہاتھ چ پکڑ لینا حضرت سیدہ فاطمہ دا ہے جناب پیشانی تو بوسہ لینا ہے میرے من ویکھیا یا لاریو اور بیٹیاں جدوں ملاقات کرنا ہون تیج کر کے نن محبت کریا کر تیج کر کے نن پیار کریا کر اللہ دا نبی پاک اپنی جان تو اٹھ جایا کرتے سن آپ فرمایا کرتے سن فاطمہ پتر اپنے بابا دی تھان تے بیٹھ جا اپنے ابو دی جگہ تے بیٹھ جا حضرت ماں جی ایسا بیان کر دیا نے فرماندیاں نے جدوں کیتے حضرت جناب نبی پاک نے جدوں اپنی بیٹی فاطمہ دے بیڑے چلیا جانا فاطمہ دے گھر جانا تے جانا تے فاطمہ نے انجی اٹھ کے کھڑیا ہو جانا اپنے پاپا دا استقبال کرنا اپنے پاپا دا ویلکم کرنا تربیت بھی تے نبی پاک دی محبت بھی تے نبی پاک دی الفت بھی تے نبی پاک دی جگر گوشہ بھی تے نبی پاک دا دل دا ٹکڑا بھی تے نبی پاک دا اور میرے نبی پاک دی نور نظر اور میرے نبی پاک دے دل دا چین اور میرے نبی پاک دی شہزادی اور میرے نبی پاک دی بیٹی پھر کیوں نہ اپنے بابا دیا عطا تو ہو کیوں نہ حضرت زہرا دا زیادہ ٹیمی اپنے بابا نال گزرے آئے نبی پاک دے نال زیادہ وقت نبی پاک دے نال گزرے آئے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا اللہ دا نبی پاک دا دایا ہاتھ پر اور سیانے کہندے نے اور پل تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ پیاں اور جو کردے ماپے وہ کردے پتر دے تھیاں اور سونیاں آخر تھیاں پتراں دے اندر عادات ماپیاں والیاں ہویا کردیاں اے عادتاں دے فصلتاں ماپیاں والیاں ہویا کردیاں نے اور ایتھے تے جناب نبی پاک دی زہرا ہے نبی پاک دا دایا ہاتھ پکڑ لینا نبی پاک دے گلے لگنا ہے پیشانی تو بوسہ لینا اپنے پاپا کی طرح لینا اور جناب اپنی جگہ تو ہے سیٹ تے اٹھ کے اگنا بابا تسی سے بیٹھ جاؤ بابا سے بیٹھ جاؤ اے ادب تے احترام دا تقاضا جو ماں باپ کرتے نے اور جو نبی پاک ادب کرتے سن میں اسی آدمی میں بابا میں اپنے پتر دا اٹھ کے ویلکم کرا میں بابا میں اپنی دھی دا اٹھ کے ویلکم کرا میں جناب والا پیرا اور بڑا پیرا میں اٹھ کے اپنی تھان تو اپنی بہن دا ویلکم کرا میری شان کے فرق پہ جائے گا میری پرسنالٹی کے فرق پہ جائے گا میری بیوی میں دیے پئی میرے گھر والے میں دینے پہ میرے رشتہ دار میں دینے پہ میں یہ نہیں کہا اب کملے آر ایک دے صحیح حبیب کبریاء نے چین کر کے بخایا ہے بیٹیوں میں کر دیے بھئی اور اولادا یاد رکھیا جے لاہوریو تربیت اولاد بیٹی تے بیٹے دی تربیت دی ایک گل سن لو اور بیٹے تے بیٹیاں او نہیں جے کر دے جو ماں باپ زبان چو کہندے جے اور کٹ کر دے جے اور تیاں پتر او کر دے جے جو ماں باپ آپ کر دے اور جو آپ فیل کر کے بکھاندے آئیے ذرا آگے چلیے کون حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے نبی پاک دی نور نظر ہے لوگو مکہ تو مکرمہ حضرت فاطمہ دی عمر ہو گئی 9 سال عمر 9 سال ہوئی نا اور مرضیاں میرے مولا دیا اور سونے مرضیاں پہ ہوتیاں چل دیا نے وہ ازمان تے آوے تے بیٹیاں نو ازمان نہیں دے وہ ازمان تے آوے تے باپ نو ازمان نہیں دے وہ ازمان تے آوے پورے خاندان نو ازمان نہیں دے اے دیو دیاں مرضیاں آجی بالوی ازمیر سائیاں اور لوگوں جنوبی پرگات سلام کی زد سے آیا ہویا ہے یہ درجہ میں در کر رہا حضرت
آیا سارے گھرانے نو سنبھالے ہے تے میری تیری امی خدیجہ نے سنبھالے آئے اور نبی پاک نبوت دا اعلان کیتا اور لوگ نبی پاک نو پتھر مار دے میرے نبی پاک نو گالیاں کر دے حبیب کبریا نو مندا بول دے حضرت نبی پاک کدے کدے لہو لہان ہو کے کدے کدے پریشان ہو کے کدے کدے نڈال ہو کے نبی پاک گھر دے اندر ہوندے حضرت خدیجہ حوصلہ دیا کر دیا حضرت خدیجہ دلاسے دیا کر دیا آئے اماں جی خدیجہ نے اور سارا کرم سنبھالے آئے مرضیاں مولا دیاں ایک وقت ہو بھی آیا اور سیدہ خدیجہ جس خدیجہ نال میرے نبی نو پیار بڑے آسمان تو موت دا پیغام آ گیا ہے موت دا پیغام آ گیا حضرت سیدہ خدیجہ فوت ہو گئیاں اور جان دیو حضرت ماں خدیجہ دی جدائی میرے نبی پاک واسطے بھی بڑا مشکل سفر سی حضرت خدیجہ کی جدائی نبی پاک دیاں بیٹیاں واسطے بھی بڑا کٹھن معاملہ سی اور جان دیو لاہوریو اور میرے نبی دی نور نظر حضرت سیدہ فاطمہ دی عمر اس وقت 9 سال دی بیٹی دی عمر کی ہویا کر دی لاہوریو بیٹیاں دا ماں ذرا زیادہ ہی پیار ہویا کر دے بیٹیاں ماں ذرا زیادہ ہی محبت کیتا کر دیا نے آئے آئے حضرت فاطمہ بچپنے تے ماں دا سایہ اٹھ گیا ہے ماں فوت ہو گئی ہے حضرت سیدہ فاطمہ ماں کی جدائی تو بعد بڑیاں سنجیدہ کیا چپ چپ رہن لگ پئیاں خاموش خاموش رہن لگ پئیاں حضرت سیدہ ام کلثوم حضرت سیدہ فاطمہ انہاں دا ذرا پر سے زیادہ پیار سی اکثر اکٹھیاں رہیا کردیاں سن آئے ماں فوت ہو گئی حضرت فاطمہ کدے کدے جناب والا کرنیاں پہ کہ ماں نو یاد کر دیا نہیں ہے اور دھیاں تے ماپیاں نو کسے موقع تے نہیں نہ بھول دیا اور بیٹیاں تے جناب والا کوئی بھی موقع آ جائے کوئی بھی لمحہ آ جائے یہ بیٹیاں ماں نو نہیں بھولیا کر دیا وقت لگدا گیا اور لاہوریو ٹائم گزرتا گیا حضرت سیدہ فاطمہ جوان ہو گئی تے ساتھی دا ٹائم آ گیا ادھر نکاح تے پیغام ہوندے نے پے ادھر مختلف روایات مشہور نے مختلف روایات مشہور نے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نکاح دا پیغام لے کے علی دی طرفوں حضرت ابو بکر تے عمر آ گئے میرے نبی تے در دولت دے آئے لاہور والے انداز چیک کرنا طریقہ سریقہ چیک کرنا ذرا حضرت ابو بکر و عمر آئے نا تے ان جناب دروازے تے دستک دیتی ہے نبی پاک باہر آئے حضرت ابو بکر و عمر نو بیٹھیا گل بڑی مشہور ہے ذرا موقع دی مناسبت نہ سن لو اللہ کا نبی پاک فرماندے نے فرمایا اور میرے یارو آؤ میرے ابو بکر و عمر آؤ میرے شیخین آؤ نا فرمایا خیر نہ لیا ہو حضرت ابو بکر و عمر فرماندے نے سونیا اسی تو آٹھے دروازے تے علی دا رشتہ لے کے آئے حاکم آواز تے لے آندائے حضرت نبی پاک فرماندے نے فرمایا چالی دا رشتہ لے کے آئے جی سونیا فرمایا ابو بکر و عمر اور تسی آئے محبت نال رشتہ علی دا تے مینوں منظور ہے پر میں پہلا اپنی بیٹی نال صلاح کراں گا اپنی بیٹی نال مشورہ کراں گا نبی پاک اندر جان لگے میں اپنے لفظاں چ گل کراں اور بیٹیاں والو اور بہناں والو سکھ کے لے جاؤ اور میرے نبی نے کیسا سبق دیتا ہے فرمائے نہیں آکھیا ابو بکر تم ہی پڑھے عمر تم ہی پڑھے میں بھی پڑھاواں میں فاطمہ بابا میں فیصلہ نا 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 بلکہ کی فرمایا فرمایا ابو
بکر عمر ٹھہر جاؤ میں اپنی بیٹی نال صلاح کر لا اپنی بیٹی نال مشورہ کر لا نبی پاک اندر جان لگے حضرت ابو بکر فرماتے ہیں فرمایا سونیا ذرا ٹھہر جایا جے ساڈی بھی سن کے لے جایا جے فرمایا ابو بکر میرے یارا کی آکھنا چاہتے ہو حضرت ابو بکر فرماتے ہیں فرمایا سونیا میں بڑے مان تران لایا ہاں اسی بڑے محبت نال آیا سونیا بیٹی فاطمہ نو آکھیا جے فاطمہ جواب دے تو پہلا اے سوچ لئی رشتہ لے کے تیرے ابو دا یار ابو بکر آیا ہے حضرت صدیق آئے نے ایک جناب نبی پاک فرماتے ہیں اچھا ابو بکر نبی پاک چلن لگے نا حضرت عمر فرماتے ہیں سویا ذرا ٹھہر جاؤ نا عمر بھی دیکھو جاکھنا چاہتا ہے اور میرا عمر بولیا حضرت عمر نے اپنے انداز سے گل کی تھی آپ فرماتے ہیں سویا فاطمہ نو آکھیا دے فاطمہ بیٹی نو آکھیا دے فاطمہ جواب دے تو پہلا اینی گل ضرور سوچ لے رشتہ لے کے او آئے رشتہ لے کے او آئے جدی گل رحمان بھی نہیں موڑنا جدی گل رحمان بھی خالی نہیں لوٹانا نبی پاک اندر گئے جا کے صلاح مشورہ کیتا اللہ اللہ بیٹی خاموش رضامندی ظاہر ہوئی نبی پاک باہر آ گئے فرمایا ابو بکر عمر تانوں مبارک ہوے میری بیٹی نے علی کا رشتہ قبول کر لیا ہے ادھر جاؤ نکاح کی تیاریاں کرو تے میرے آقا نے اینج پیغام بھیجیا فرمایا میرے علی نو میرے کول بلاؤ گا میرے نبی نو پتا سی میرے نبی دے علم دے اندر سی کہ علی ماڑا ہے علی غریب ہے علی کو رہن واسطے قریش بھی کوئی نہیں کو اچھا مکان تے کوٹھی بھی کوئی نہیں علی کے کول کو بڑا بزنس بھی کوئی نہیں علی ماڑا ہے اور بیٹی نہ تے رشتے لپنائے سالہ تے سال لیٹ کرنے اس گل تو کرنے تو جناب منڈا لڑکا لب جائے وہ جناب کمانڈا ہوئے 2-3 لاکھ کمانڈا ہوئے وہ دی اپنی فیکٹری ہوئے وہ دی اپنی گڈیاں ہو بڑا بزنس مین ہوئے وہ آگ میرے اندر وہ دیاں دی شادی اس وجہ تو لیٹ کرنے میں تیرے نبی پاک دی گل سننا پیا میرے نبی نو پتہ ہے علی مارا ہے اور جان ہے ایسی گل بالکل نہیں سی کہ امیروں کے رشتے نہیں سن سرداروں کے رشتے نہیں سن بلکہ رشتیاں تے پیغام آئے سن پر میرے نبی نے علی کو پسند کیتا ہے اپنی نور نظر واسطے علی کا انتخاب کیتا ہے اور میں تے آنا اے انتخاب الہی ہے اے میرے رحمان دا آرڈر ہوئے گا اے تکڑامے والا نبی پاک نے علی نو بلایا حضرت علی کسے کھیتی پاڑی کسے پاک کے اندر کم کاج پہ کرتے سن نبی پاک دا پیغام آیا حضرت علی جو مرتضی دوڑ دے آ رہے نے میرے وال دیکھو اینے کپڑے تے مٹی لگی ہے اور میرا حیدر قرار اپنے آقا دی خدمت سے حاضر ہو گیا فرمایا علی پیاریا اے لے پڑ زیرا میں تینوں تحفے چ دینا اس زیرا نو لے جا اینو بیچ کے تے جناب تیاریاں کرنا نکاح دیاں تیاریاں کر حضرت حیدر قرار نے زیرا لے لئی اور لوگوں لے کے حضرت عثمان کو چلے گئے حضرت عثمان کو گئے میں زیرا بیچنی جانا حضرت عثمان فرماتے بخاؤ زیرا بخاؤنا بخائی گئی میں اپنے لفظہ کے گل کرنا بیا ایک جنابے والا حضرت عثمان فرماتے علی کنے بھی دنیا سوسا تیگ پہ گیا حضرت عثمان نے درم دینار لینے حیدر قرار دی چولی چھ رکھ دیتے فرمایا جاؤ علی درم لے جاؤ حضرت علی
سن جا. حضرت علی واپس آئے فرمایا جی میرے بھائی عثمان. اللہ نے فرمایا زیدہ دے دیتی جی عثمان دے دیتی ہے پیسے لے لے جی لے لے. اللہ نے فرمایا تڑپیا جدرا نہ تمہیں بھائیاں چ پیار ویکھیا جے. حضرت عثمان فرماتے ہیں فرمایا علی پیسے بھی لے جا تے زرا بھی لے جا. پیسے بھی لے جا تے زرا بھی لے جاؤ. حضرت جناب عثمان فرماتے ہیں فرمایا علی پیسے نکاح دا بندوبست کر لے تے اس زرا نو پہن کے کتے جہاد کر لے. کہ میں تحفے چ تینوں دینا. قرآن آتا ہے فرمایا روحاما بینہم اے پیار تے محبت نصیحہ دے اندر اگے چلو نا ذرا. یہ جناب والا مسجد نبوی نکاح دا ٹائم قریب قریب نکاح ہو رہی ہے. رخصتی دا ٹائم آیا ہے. ہائے ہائے لوگو انج نہیں کہ پورے گھر چ لڑا لالا پہ گئی. ہر جی پیا ہارے پاند ہے ہر پاسے رولے پہ جناب طرح طرح دیا سوکھیاں. اور نا ایک گھرانا ہے میرے نبی دا ایک گھرانا ہے حضرت نبی پاک دا ایک گھرانا ہے اہل بیت دا ایک گھرانا حضرت زہرا دا ایک گھرانا حضرت امی عائشہ دا. اللہ نے جناب والا حضرت سیدہ فاطمہ دے بارے نبی پاک نے حکم دیتا فرمایا اے میری او بیویو میری بیٹی فاطمہ نو تیار کرو نہ رخصتی دا ٹائم قریب ہے. حضرت فاطمہ نو تیار کیتا گیا. حضرت فاطمہ ایک جگہ پہ تلیاں بہ گئیاں تیار ہو گئیاں. کلم پہ جوڑے میک اپ نہیں کلم پہ جوڑی ڈریسنگ نہیں کلم پہ جوڑیاں ساڑیاں دلیں گے نہیں. میرے نبی نے اپنے کرو جناب والا سادہ کے طریقے نال اور پوری کائنات والا طریقے نال اپنی بیٹی نو کرو رخصت کرن دا انتظام فرمایا. ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رخصتی دا وقت قریب آیا. نبی پاک کے گھر دے اندر آئے فرمایا میری فاطمہ آئینہ فاطمہ فاطمہ کتھے دسیا گیا سونے فاطمہ کلی بیٹھی ہے. آئے آئے حضرت فاطمہ اکیلیاں بیٹھیاں سر. نبی پاک لاکے ڈر گئے جا کے دیکھیا اور فاطمہ نے دل چلی آخر حضرت فاطمہ دے سینے چلی آخر دل دھڑکدا سی. حضرت اور جانتے ہو اس موقع تے ماما یاد ہوتیاں نے اس موقع تے جان والے پیارے بڑے یاد آتے ہیں. اور باپ ٹر گیا ہوئے تے نکاواں دے موقع تے یاد دے ہوندے. اور سونیو ماں ٹر گئی ہوئے نکاح دے موقع تے جدوں جناب والا اے موقع آ جائے تے ماں دی یاد دے ہوندی ہے. ادھر سیدہ حضرت فاطمہ آنسو پڑیاں بہاندیاں نے تے حبیب کبریا سمجھ گئے کہ فاطمہ نو ماں پر یاد ہوتی ہے. نبی پاک نے حضرت فاطمہ نو اپنے سینے نہ لا لیا اور ماما پالے ہو نی میری او بہنو ماما دی قدر کریا کرو. ہر موقع تے میں کہا کرنا اپنی بڑی ماں دی قدر کریا کر ایدا خیال کریا کر ایدی عزت دا خیال کریا کر ایدی ادب دا خیال کریا کر ایدی دوپٹے دا خیال کریا کر ماں دی قدر کریا کر. اللہ حضرت سیدہ فاطمہ نبی پاک نے اپنے سینے نہ لا لے. آپ فرماتے ہیں فاطمہ پتر میں جاننا کہ تینوں اپنی امی دی یاد ہوتی ہے. جدوں ایڈی گل کی حضرت سیدہ فاطمہ دیاں لاہوریوں آئی نکل آیا. حضرت فاطمہ آنسو نکل آئے اور رون لگ پڑیاں تے میرے آقا دی آنکھوں بھی آپ دیدہ ہو گئی. حضور فرماتے ہیں فرمایا فاطمہ پتر صبر کر حوصلہ کر. فرمایا فاطمہ میں تینوں باپ والا پیار دے دی
کیتا ہے ماں والیاں محبتاں دین دی بھی کوشش کیتی ہے حضرت فاطمہ فرماندیاں نے فرمایا بابا باپ والا پیار دے دیتا ہے پر ماں والیاں محبتاں ماں دے علاوہ اور کوئی نہیں دے سکتا ماں والیاں محبتاں امی والے لال ماں والے جناب ماں والیاں نصیحتاں ماں والیاں گلاں ماں دے علاوہ کوئی نہیں کر سکتا اور جدوں ماں تیاں نو ٹور دیاں نے سو سو نصیحتاں کر دیاں نے اور ماں ہزار دعا کر دیاں نے اور ماں اپنی تیاں نال سو قسم دا لاڈ تے پیار اس موقع تے کر دیاں نے کچھ بات ایسیاں ہوندیاں نے اور تیاں اپنے باپا نال شیر نہیں کر سکدیاں ماں نال کر لیندیاں نے ماواں تے تیاں سہیلیاں مانگی ہویا کر دیاں نے آیا فاطمہ اہل بیت دی شتاتی نبی پاک کے کرانے چوں رخصت پیاں دیاں نے تے ماں دی جدائی ہے ماں دی جدائی برداشت کردیاں رخصت پیاں دیاں نے لاہوریو اور میرے نبی نے کوئی لمبے چوڑے قرضے تے لمبے چوڑے تمام لمبے چوڑے انتظام لائٹنگ کہیے تے کھلا تے بڑا کھیل کود ایدہ نہیں بلکہ سادہ طریقے نال امت نو سبق دیتا ہے اج نکاح دا بندوبست کرنا ہے حضرت فاطمہ نو ٹورے ہے پیارے علی نال وقت لگی ہے ٹائم گزریا ہے بعض روایات کے اندر لکھی ہے ٹائم لگیا تے میرے آقا اپنے گھروں نکلے ٹوندے ٹوندے سہرا تے بوئے تے چلے گئے حضرت فاطمہ دے دروازے تے دستک دیتی ہے دروازہ کھولیا گیا ہے حضرت فاطمہ نے بیڑے ٹر گئے جا کے کلیجے نر لایا ہے نبی پاک دیاں کھانم نے حضرت فاطمہ فرماندیاں نے فرمایا بابا ہونے تے ٹوریا دے فرمایا فاطمہ میں گھر دے اندر ساں تے مینوں گھر خالی نظر آیا میرا جی نہیں سی لگدا مینوں تیری یاد نے ستایا فاطمہ میں تینوں ملن واسطے آ گیا ہوں میں تیری ملاقات لے آ گیا ہوں کون سیدہ فاطمہ بعض روایات لکھی ہے نبی پاک اگلے دن گئے حضرت فاطمہ تے حیدر قرار دے گھر چ گئے دنیا اگلے دنوں دے اندر بڑیاں بڑیاں رسماں کرتی ہے میرے آقا کے حضرت حیدر قرار تے سیدہ فاطمہ نو لا کے کھڑیا کر لیا تے اج دعا کر لگ پے بارک اللہما وبارک علیکما وجمع بینکما فی خیر نبی پاک دعا کر لگ پے نالے پانی تے چھٹے نبی پاک نے دونوں دیاں پیشانیاں تے مارے نے حضور نالے آندے نے اللہ تانوں برکت دے تہاڈیاں نسلاں وچ اللہ برکت فرمائے اللہ تانوں خیر دے نبی پاک نے دعا کیتی بلکہ رسومات دا انکار کیتا اور جڑے جنابیو جو نصارا جناب رسومات دا اہتمام کرتے سن میرے نبی نے اس موقع تے دعا دا اہتمام کیتا تمہیں دعا دا انتظام کریا کرنا میرے نبی پاک دی سنت دی عمل کریا کر ادھر جناب والا نبی پاک اپنی بیٹی حضرت سیدہ فاطمہ دی رخصتی تو بعد وقت لگتا گیا ہے اور لوگ کو ٹائم لگتا گیا حضرت سیدہ فاطمہ ایک دن اپنے گھر دے اندر میں ادھر جناب والا گل سنے جا گل مقابلیت تیار کرنا لا حضرت سیدہ زہرا خاتون جنت اپنے گھر میں نبی پاک اپنے گھروں نکلے تے بھوک نے ستایا ہوا ہے بھوک پیاس لگی ہے ساریاں بیویاں دے گھروں پتہ کیتا ہے اور لاہوریو میرے نبی دے ساتھ کرانے نو کرانے حضرت نبی پاک نے پتہ کیتا اور کسے کرانے چو کھانو کچھ نہیں ملیا کھانو چیز نہیں ملی حضرت نبی پاک چاہتے ہیں جلتے ہیں
اپنی بیٹی زہرا دے دروازے تے آ گئے، حضرت فاطمہ دے بیڑے آ گئے، فرمایا فاطمہ پتر اج تیرے باپ نے کنے دن ہو گئے کھانا نہیں کھاتا، کھانا چکھ کے نہیں دیکھیا، تیرے باپ دے چولہے چ اگ تک نہیں بلی۔ فاطمہ پتر تیرے باپ نو بھوک نے ستایا، تو کھان نو چیز ہے تے دے دے، اور لاہور والیو ذرا پیار تے چیک کریا جے، محبت تے چیک کریا جے۔ آج تو اپنی بیٹی دے ویڑے جائے دھیانے میرے تے پانی حرام ہے، کھانا حرام ہے، میرے تے فلاں حرام ہے، اور بیٹیاں تے گھر نہیں جاتا، بیٹیاں تے خامد ظلم کرتا ہے، سسرالی ظلم کرتے ہیں، کدے فاقے آ جاتے، کدے دکھ آ جاتے، کدے ازمیشاں آ جاندیاں، کدے مصیبتاں آ جاندیاں، اور جایا کر کدے تیاں دے سر تے پہنچیا کر، اپنی بیٹیاں دی وات لیندہ رہا کر، تنہا نہ جوڑیا کر، خامد مقدرہ دیاں کھیڑاں، اور چنگا ملے کہ نہ ملے، کم از کم دودھ جایا کرنا، اور محبت پیار کے دلاسے دے آیا کر۔ اللہ دا منیا مصروف ہے، پر ٹیم کھڑنا بیٹیاں واسطے، اور جنت بھی تے تو ہی لینی ہے نا۔ ایدر جناب والا نبی پاک اے جا طریقہ ہے نا جی، اے پانی آرام ہے، کھانا آرام ہے، ہندوان دا یہودیاں دا طریقہ ہے۔ میرے آقا فرما دینے فرمایا فاطمہ پتر تیرے باپ نو بھوک نے ستایا ہویا ہے۔ حضرت سیدہ فاطمہ سارا کرامہ چھان مارے ہے، پر پورے گھر جو چیز نہ لبھی، ارماتیاں نے اینڈ پریشان تے مایوس ہو کے آیا۔ میرے آقا فرماتے نے فرمایا فاطمہ لگ دے کھان نو کچھ نہیں ملیا، جی بابا کچھ نہیں ملیا۔ آئے حضرت نبی پاک فرماتے نے فاطمہ پتر پھر کی ہویا خیر سلے، آپ فرماتے نے پریشان نہ ہوئی، نبی پاک اس طرح اپنی بیٹی دے کرو مار آ گئے، ادھر حضرت فاطمہ نے دعا واسطے ہاتھ چک لے، فرمایا مولا اور تیاں ماپیاں نو کتھے پریشان ویکھ سکتیاں نہیں، لاہوری آؤ بیٹیاں اپنے ماں باپ نو بھوکا پانا نہیں ویکھ سکتیاں، اتھے دے دنیا آندی ہے، اور تیاں پرائے گھراں تے ٹر جان، پردیس ٹر جان، اور بیٹیاں کے جناب 100 میل دور انہاں دا نکاح کر دیو، اور اندھیریاں چلن ہواواں چلن اور بارشاں ہون، اے بیٹیاں مسلح بچھا لیندیاں نہیں، اپنے خالق دے سامنے ہاتھ جوڑیاں چک لیندیاں نہیں۔ اللہ پتہ نہیں میری ماں نے کھانا کھاتا ہوئے گا کہ نہیں، میرے پاپا نے کھانا کھاتا ہوئے گا کہ نہیں، پتہ نہیں کس حال سے ہون گے، پتہ نہیں کس حال سے ہون گے۔ اللہ میرے ماپیاں دی خیر ہوئے، شالا میرے پاپا دی خیر ہوئے، اور بیٹیاں تے مان کرنا ہے پترہ والیا، اور پترہ تے تینوں بڑا مان ہوئے گا، پترہ تے تینوں بڑا اعتماد ہوئے گا۔ پالاریو ایک گل یاد رکھیا جے، اور جڑا پیار تیاں ماں پیاں نے کر دیا نے وہ پتر نہیں کے کر دے۔ ایک جناب والا اللہ لکھیاں دعاواں کر دیا نے، نبی پاک نکلے نے نظرت فاطمہ کال رحمان ملا لئیے، عرشہ والیا میرے پاپا نو بھوک نے ستایا ہویا ہے، پاپا نو بھوک لگی ہے، اے میرے سونیا مالکا، اے میرے خالقا انتظام کر دے کھانیاں دا، ہاتھ چکے ہون کے تے رب تیاں تے چکے ہاتھ خالی نہیں جے موڑدا، اور بیٹی پھر نبی پاک دی ہوئے، اور زہرا میرے نبی پاک کی نور نظر ہوئے، اور کدے دکھ پریشانیاں اور جان دیا لاریو انہاں تیاں رانیاں کو کدے دعاواں کرا لیا کر، انہاں نال نمازاں دی قرآن دی تلقین
کریا کر. ایک جناب والا دعا کیتی ہے حضرت فاطمہ دی ایک کنیز ہے اس جناب تحفہ بھیجی ہے کھانے تے کچھ سامان بھیجا ہے. حضرت زہرا دے گھر دے اندر آیا اس ٹائم ہی اللہ پاک نے انتظام کر چھڑیا. حضرت سیدہ فاطمہ جڑے میرے جناب والا پہنچیا خوشی نال چہرے تے خوشیاں آ گئیں. حضرت فاطمہ جلدی نال پیغام بھیجیا اپنے پاپا نو بلا لیا فرمایا ابو جی آؤ نا رل کے کھانا کھا لئیے. تے نالے پہلا گلا نہیں کیتا شکوا نہیں کیتا کہ پاپا کھانا تے میں بھی نہیں کھاتا. حضرت فاطمہ فرماندیاں نے فرمایا بابا تہاڈی بیٹی نے بھی کنے دن ہو گئے کھانا نہیں کھاتا اور کرانا ہوے جڑا دعا کرے تیرا بہت پہاڑ سونے کا بنا دے. حضرت سیدہ فاطمہ فرماندیاں نے بابا آؤ نا کھانا کھا لئیے. اور کیسا منظر ہوئے گا نبی پاک ہون گے تے نبی پاک دی نور نظر ہوئے گی رل کے کھانا کھاتے ہون گے تمہیں کبھی تیاں نہ بیٹھ کے کھایا کر. یہ بھی تربیت دا حصہ ہے. میرے آقا کھانا کھاتا اپنی بیٹی نو دعا دیتی ہے دعا دیتی بیٹا اللہ تینو برکت دے اللہ تینو خوش رکھے. اے میرے نبی پاک دا پیار قرآن آتا ہے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. فاطمہ نو جے نبی پاک کہندے نے فاطمہ تو بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. تے فاطمہ نے بھی پیار کر کے اپنے بابا نال محبت کر کے دسیا اج پیار کریدا ہے اج محبت کریندیاں نے. اے نبی پاک دے اہل بیت دی شہزادی قرآن آندا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. یا تو سبحان اللہ. اللہ نہ کون حضرت سیدہ فاطمہ جیدہ نام فاطمہ لاہور کے زندہ دل بن گیا تو سبحان اللہ. سارے نہیں قبول دے جڑا سیدہ زہرا نال پیار کر دے گل مک گئی ہے. جڑا تہاڈا جذبات جڑا میں اجاگر کر دے ایمان تالا کر دیا جیدا نام فاطمہ جیدا نام فاطمہ حسنین دی ماں جیدا نام فاطمہ حسنین دی ماں جیدا نام فاطمہ حسنین دی ماں رحمتاں دیاں چھائے جیدا نام فاطمہ حسنین دی ماں. میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد. ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد. محمد دی جیڑی جائے محمد قسمت اپنی محمد دی جیڑی جائے
محمد دی جیڑی جائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے رحمتوں دی چھائے حسنین دی مائے توجہ کرنا ہر ایک نشان پڑھیا زہرا دا پاک پلہ ہر ایک نشان پڑھیا زہرا دا پاک پلہ پڑھتا نشین جو ہیں پڑھتا نشین جو ہیں عورتاں دی بلہ عورتاں دی بلہ جو امیر کاروائے جو امیر کاروائے جو امیر کاروائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے رحمتاں دی چھائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے دعا اللہ ساڈیاں بیٹیاں تیاں نو سیدہ فاطمہ دے نقشے قدم تے چلائے اللہ تعالیٰ توجہ کرنا باقی مضمون تھوئی اگلے جمعے بیان کرنا کہ محبت کرنا میں آخر کے دعا کرنی جانا پیغام دینا جانا دعا کرنا اللہ میرے ملک تو تمام ازمیشاں دور کر دے جی آمین آکھو اللہ سیلاب کی زن تو بچا لے جی آمین آکھو اللہ تعالیٰ توجہ کرنا ذرا غور کر دینا سیلاب دیا گلا سن لو ذرا اللہ پاک سانو ہر زمیش تو ہر دکھ تو ہر مصیبت تو محفوظ فرمائے توجہ کرنا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی سرد تو بچا مولا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی سرد تو بچا مولا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی سرد تو بچا مولا تیرے پاس نہ کوئی الہ مولا تیرے پاس نہ کوئی الہ مولا سیلاب دی سرد تو بچا مولا سیلاب دی سرد تو بچا مولا اساں تیرا در جو چھٹی بیٹھے خود کو نام کٹی بیٹھے اساں تیرا در جو چھٹی بیٹھے خود کو نام کٹی بیٹھے سانو ملتی پئی سزا مولا سیلاب دی سرد تو بچا مولا سیلاب دی سرد تو بچا مولا ہے اساں تے جوئے عذاب آیا ساڈے عملاں دا پل کے جواب آیا ہے ساڈے تے جو اے عذاب آیا ساڈے عملاں دا پل کے جواب آیا ساڈے عمل فراد ساڈے عمل فراد دگا مولا سیلاب دی سرد تو بچا مولا کر معاف اساڈے کر معاف اساڈے کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی سرد تو بچا مولا ساڈے دینی مدارس ڈوب دے پے ساڈے دل تے کنڈے چوب دے پے ساڈے
رو رو پیاں پر دیے سنے کون جو تیرے سنے کون جو تیرے سوا مولا سیلاب دی جد تو بچا مولا سیلاب دی جد تو بچا مولا اساتی تو جو غافل ہو بیٹے پھر سب کچھ اپنا دبو بیٹھے کر معاف اساتی خطا مولا سیلاب دی جد تو بچا مولا اسم کیتی ہاں اے تیری در اسم کیتی ہاں اے تیری در ساتوں سے آفت نو دور چنگر نظیر دی ہے نظیر دی ہے دعا مولا سیلاب دی جد تو بچا مولا آمین آکھو آمین جی آمین آکھو کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی جد تو بچا مولا دعا ہے اللہ پاک سانو سامنو ہر مصیبت تو ازمائش تو تنگی تو سلاح طوفان بار اللہ محفوظ فرمائے اپنی پکڑ تو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین